اسی اپنی دیوار دیوانگے تیرے تو اج اسی اپنی دیوار تیرے تو اج اسی اپنی دیوار دیوانگے قسم رب دی تیرے دشمن نو جانو مار دیوانگے غازی المدین شہید نے بھی نبی نال یہ وعدہ کیتا غازی عامر چیمہ شہید نے بھی یہ وعدہ کیتا حضرات گرامی قدر غازی ممتاز قادری نے بھی یہ وعدہ کیتا ہے غازی مرید حسین بلوچ نے بھی یہ وعدہ کیتا ہے جیڑا وعدہ جناب طلحہ نے کیتا جیڑا وعدہ عمر بن جموع نے کیتا جیڑا وعدہ جناب خلاد نے کیتا قسم رب دی تیرے دشمن نو جانو مار وفا مانو چیتاوانگے اسی دیکھے لہو یا پڑا آج وفا دی جت ہو جائے گی وفا مانو چیتاوانگے اسی دیکھے لہو یا پڑا تیری خاطر اسی سامان دی بازی ہار دیوانگے مل کے سارے پڑھو تیری خاطر اسی سامان دی بازی ہار مل کے سارے پڑھو تیری خاطر مگر مینو شہادت دا رتبہ ملے تے مینو ملنا چاہیے لیکن طلحہ نبی پاک دے کے پیچھے اگے پیچھے دوڑ کے آندے نے حضرات گرامی قدر حضرت جناب ابو بکر صدیق فرماندے نے باخدا اللہ دی قسم تجھے غلاماں نے بھی نبی پاک دی جان تو اپنی جاناں دے نذرانے پیش کیتے دوسرے غلاماں نے بھی نبی پاک دی جان دے پہرے داری کرن دی انتہا کر چھٹی ہے لیکن جیویں طلحہ نے نبی دی نگہداشت کی تھی انج کسے بھی نہیں کی تھی فرماندے نے باقی بھی سارے نبی دے غلام نے سارے نے نبی دی حفاظت کی تھی مگر احد دا میدان اور کسے سے آپی نے نہیں لٹیا احد دا میدان لٹیا ہے طلحہ نے لٹیا ہے احد میدان دا ہیرا طلحہ نو بڑھایا گیا نبی پاک دے اگے پیچھے سجے کھپے چار چوفیرے گھم گھم کے نبی پاک دے غلام صدیق فرماندے نے میں وینا وا پیا میرے ویر طلحہ نو ایک تیر وجہ میرے ویر طلحہ نے اپنے سینے دیتے تیر کھاتا دوسرا تیر وجہ میرے ویر نے سینے دیکھا تھا تیسرا تیر وجہ سینہ اگے کیتا چوتھا تیر آیا اپنا سینہ اگے کیتا 10 تیر وجہ سینہ اگے کیتا 20 تیر وجہ 30 تیر وجہ 40 تیر وجہ 50 تیر وجہ 60 تیر وجہ مگر سینہ اگے پہ کر دینے فرماندے نے میں دعا پہ
کرنا اللہ صدیق تیری بارگاہ دے اندر التجا کر دے میرے ویر طلحہ نو ثابت قدمی عطا کری اے دی اپنے نبی نہ محبت نو قبول کر لئی نبی دے نال عقیدت نو قبول کر لئی لوکاں نو 10 تیر وج جان لوکی ڈگ پیندے نے اینو 60 تیر وج گیا اجے وی اے پھرتیلے انداز دے اندر نبی پاک دی جان دے تو اپنی جان قربان پیا کرے اللہ اے دی نبی دے نال محبت قبول کر صدیق فرماتے نے 61واں تیر آیا 62واں تیر آیا 63واں تیر آیا فرماتے نے 70 تو زیادہ تیر جناب طلحہ نو وچے ادھر حضرت جناب طلحہ نڈھال ہوئے گئے زمین تے گر گئے جدو طلحہ زمین تے گرے زمین تو ٹک دیا ایک کھاٹی دے وچ ڈگ پیندے نے ادھر پچھو دی ایک ظالم یہودی آیا انہیں میرے نبی نو دھکا دیتا میرے نبی منہ تے بل زمین تے گر گئے میرے نبی دا دندان زخمی آ گیا میرے نبی جدو اٹھے میرے نبی نے فرمایا او بیت اللہ بن جراح سونیا حاضرہ صدیق تو بھی آجا سونیا حاضرہ فرمایا جاؤ میرے غلام طلحہ نو تلاش کر لیا میرے غلام بھی آیات کر گیا میرے غلام نو لیا طلحہ نو تلاش کر کے لیا جناب صدیق فرماتے ہیں میں عبید اللہ بن جراح اسی دو میں ساتھی نکلے حضرت طلحہ نو ایک گھاٹی دے اندر ڈگیاں پایا اور انہاں نو بے ہوش رکھیا فرماتے ہیں اساں دوواں نے بڑی مشکل دے نال اٹھایا انہاں نو کچھ ہوش آیا اللہ دی قسم جدو طلحہ نو ہوش آیا اساں پوچھیا طلحہ تیرا کی حال ہے کلیجے تے ہاتھ رکھ کے گل سنا طلحہ تیرا کی حال ہے طلحہ فرماتے ہیں صدیق چھوڑ میرے حال ہے چھوڑ میرے حال ہے میرے دسو آمینہ دل لال دا کی حال ہے آمینہ دے چاند دا کی حال ہے عبداللہ دے چند دا کی حال ہے تکیاں دے سجن دا کی حال ہے عرشاں دے راغی دا کی حال ہے میرے دل دے ماہی دا کی حال ہے زندہ زندہ عید والے دن دی جڑی ریکارڈنگ ہوئی ہے نا انہاں نے نعرے مارے نے بڑی محبت نال عزیزم محمد علی نے تے مینوں باہروں فون آئے نے اے جی کیڑا نوجوان ہے جڑے ایڈی محبت نال نعرے پہ ماردا سی تواڈیاں تماں اس نعرے دیاں نبی پاک نے صرف اے غلام نہیں دبئی وچ بیٹھ کے وی ویندے نے پے اللہ اس نوجوان نو مزید محبت مصطفیٰ عطا فرمائے محمد دا بھی غلام بنائے تھے علی دا بھی غلام بنائے ایک بار بولو سبحان اللہ اور آنکھ دے آمین آواز راتے گرامی قدر حضرت صدیق فرماتے نے انتہا نہ رہی حیرت تیرا کی آل ہے آنکھن لگے صدیق چھوڑ میرے آل نہ مینو دسا میرے آقا دا کی حال ہے میرے مدنی دا کی حال ہے میرے دل دے ماغی دا کی حال ہے اساں دسیا نبی پاک بالکل ٹھیک نے صدیق فرماتے نے سان چک کے نبی دی بارگاہ وچ لے آندا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے لیٹا دیتا انہاں دی تے قدر غنودگی ہے کچھ تھوڑا جا خواہش ہے نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دے قدماں دی تے غنودگی دی حالت دے اندر ہاتھ رکھ کے عرض کر رہے نے سونیا میری محبت قبول آ جائے سونیا میری محبت قبول آ جائے سونیا میں حق تے عطا نہیں
کر سکیا پر جننے کو میں تیر کھا سکتا سا جنی اللہ نے مینوں سکت دیتی جنی اللہ نے مینوں توفیق دیتی سونیا میں اونی توفیق دے نال تیر کھاتے نے سونیا ہن تے دل کر دے کہ مینوں ہور تیر وجن میں تواڈے نام تو قربان آ جاواں سونیا میں تواڈی جان دا دفاع کردے ہویا میں شہید آ جاواں ادھر ابو بکر صدیق فرماندے نے ساڈے اکھاں دے وچ آنسو جاری نہیں واہ نبی دے غلام تیری محبت نو سلام تیری عقیدت نو سلام فرماندے نے اسی رونیاں پہ جب کہ جناب طلحہ مسکرا کے عرض کردے نے سونیا اگر مینوں اللہ توفیق دے میں مزید تیر تواڈے والا اپنا سینہ پیش کر دے میرے کریم آقا امام الانبیاء نے ویکھیا زخم بہت زیادہ نے مزید کمزوری چھاندی ہے بھی میرے کریم آقا نیچے بیٹھ گئے میرے آقا فرماندے نے تینوں بڑی تکلیف ہوندی ہے سونیا ذرا پرواہ نہیں مینوں میری تکلیف دی لیکن آمینہ دلال نے کی کیتا میرے نبی نالے اپنا ہاتھ پہ پھیر دینے الریاض اللہ دیرا سے پڑھنا ماں محب تبری فرما دینے نبی اپنا ہاتھ پھیر دینے نالے نبی دعا کر دینے اللہم اشفے اللہم اشفے اللہم اشفے اللہ میرے غلام نو شفا بھی عطا کر اللہ انو شفا عطا کر جناب صدیق فرما دینے نبی دا ہاتھ لگتا جاتا ہے خون بند ہوتا جاتا ہے طاقت ملتی جاتی ہے جناب طلحہ اٹھ کے کھڑی آئے گئے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا جدہ اے موجہ سامنے میں کیا سیاپا نے عرض کی دی سونیا اللہ تواڈے مزید اقبال بلند کرے اللہ تواڈے درجے مزید بلند کرے میرے کریم آقا امام الانبیاء ہن حضرت طلحہ دی اس جان نثاری رو تک کے رون دینے میں خوشی دی وجہ تو میرے آقا نے اپنے غلام نو سینے دے نال لا لیا ادھر اللہ دے نبی غلام نو سینے نہ لا کے نبی پاک نے شہداء احد نو دفن فرمایا کہ جدو میرے نبی مدینے واپس ہونے پہ جبریل آگے عرض کر دینے سونیا کچھ تواڈے ایسے غلام نے جنہ وعدہ کیتا سی اللہ سانو تو ساما وچ سا رکھے دشمناں دے نال مقابلہ ہوے تیرے نبی دے دشمن سامنے آ جان اسی اپنی جان پیش کر دیں گے جنہاں نے وعدہ کیتا ہے کچھ ایسے نے وعدہ کرنے والے لوگ جنہاں نو شہادت دا درجہ مل گیا کچھ ایسے نے جڑے شہید ہوئے بھی نہیں مگر شہادت بالکل قریب نے سونیا اللہ انہاں نو شہادت دا رتبہ عطا پیا کر دے سونیا کچھ ایسے نے جڑے انتظار دے وچ نے میرے کریم آقا نے فرمایا جبریل او میرا غلام کون ہے جڑا شہید بھی نہیں پر اللہ انہوں شہید فرمانا پیا ساری تقریر پچھلی لالو پہ لبا پیش کر لگا جبریل عرض کرتے رہے سونیا رب فرمانا من قطع نحبہ جڑا شہید خویا نہیں مگر اللہ شہادت درجہ عطا پیا کر دے اور توڑا غلام طلحہ ہے جڑا زندہ ہے تے زندہ ہے مگر شہیداں ورگا ہے تے زندہ پر ہے شہیداں دی اتھا ہے شہیداں دی ورگا شہیداں دی طرح حضرت جناب طلحہ اونے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دے رشتہ داریاں بھی نے ستویں تھاں دیتے جیڑا دادا نبی پاک دا وہی دادا جناب طلحہ دا ہے اور پھر جناب طلحہ دیاں 5 شادیاں ہوئیاں 5 نکاح کیتے 5 عورتاں دے نال مگر 4 عورتاں دے وچ حضور دے نال اتنا گوڑا رشتہ کہ جڑے گھر نبی دولہ بن کے گئے انہاں گھراں وچ جناب طلحہ بھی دولہ بن کے گئے
ہم زلف رسول عربی وچ کیا جاندا ہے سلف، اردو وچ کیا جاندا ہے ہم زلف. پنجابی جس واسطے نہیں بولن لگا بھی یہ پنجابی عجیب جا لفظ سانڈ، وہ نبی پاک دی شان دے مطابق ہی نہیں. ہم زلف رسول یعنی کیویں 4 بیویاں دی وجہ تو حضور دے ہم زلف ٹھہرے. نمبر 1 نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی شادی جناب ابو بکر صدیق دے گھر ہوئی ہے نا. ابو بکر صدیق دے گھر نبی لاڑا بن کے گئے. جناب عائشہ دے نال شادی ہوئی. عائشہ دی ایک بہن کا نام ہے جناب کلثوم. عائشہ چھوٹیاں نے کلثوم بڑی ہے. عائشہ دے نال نبی پاک دی شادی ہوئی. صدیق دی دوسری بیٹی کلثوم دے نال جناب طلحہ دی شادی ہوئی. ہن اے آپس وچ کی بنے ہم زلف. کی بنے اونچی بولو نا ہم زلف. نمبر 2 زینب بنت جہش ام المؤمنین دے نال نبی پاک دی شادی ہوئی. زینب دی چھوٹی بہن حمنہ بنت جہش دے نال جناب طلحہ دی شادی ہوئی. مصعب بن عمیر شہید ہو گئے سن احد دے وچ. انہاں تو بعد پھر حضرت جناب حمنہ دے نال وہی بی بی ہے نا احد تو واپس صحابہ ہوندے سن پے. صحابہ نے دسیا بی بی تیرا خامد مصعب بن عمیر شہید ہو گیا. اس پوچھا نبی پاک دا کی حال ہے؟ اے اوہی بی بی ہے. سبحان اللہ اچھی. ایک کہا کیا بی بی تیرا تے بھائی عبداللہ بن جاش بھی شہید ہو گیا. اس چھڑ میرے آقا دا کی حال ہے؟ بی بی تیرا بیٹے نو چھوڑ نبی پاک دا کی حال ہے؟ یہ بی بی حمنہ یا حمنہ اینا دی شادی جناب طلحہ دے نال بعد چوئی. اس لحاظ دے نال بھی اے نبی پاک دے ہم زلف ٹھہرے. نمبر 3 جناب ابو سفیان دی بیٹی رملہ جنہاں نو عام طور تے ام حبیبہ کیا جاتا ہے. حضرت ام المومنین ام حبیبہ انہاں دا نکاح نبی پاک دے نال ہویا. حبیبہ ام حبیبہ رملہ دی چھوٹی بہن جناب رفاعہ دا نکاح حضرت جناب طلحہ دے نال ہویا. چوتھی تھان دے ہم زلف کیویں بی بی ام سلمہ انہاں دا نکاح حضور دے نال ہویا. ام سلمہ دی دوسری بہن جناب قریبہ یا قریبہ دا نکاح حضرت طلحہ دے نال ہویا. حضرت طلحہ 4 نسبتاں دے نال حضور صلی اللہ علیہ وسلم دے ہم زلف بندے نے. اور حضرت ابو بکر صدیق دے جوائی داماد اور حضرت ابو بکر صدیق دے اے جناب طلحہ داماد نے. 2 رشتے جناب ابو بکر صدیق دے نال. ایک اور گل سن لو. حضرت جناب طلحہ امیر ترین تاجر سن. امیر ترین تاجر اتنے امیر سن اساں صرف حضرت عثمان غنی دی سخاوت پڑھی. انہاں دی تھاں یا انہاں دا مقام اپنا مگر ہر گلے را رنگ و بوئے دیگ رست. فارسی دا مقول ہے کہ ہر گل ہر پھول دی خوشبو بھی اپنی ہے تے او دی خوبصورتی بھی اپنی ہے. اسی طرح نبی دا ہر صحابی او دی شان بھی اپنی ہے او دا مقام بھی اپنا ہے. سبحان اللہ. اچھی آنکھوں میں پیش کرا. حضرت جناب طلحہ اتنے امیر ترین سن. جناب امام حسن سرکار آپ فرماندے نے کہ حضرت طلحہ آپ نے ایک واری اپنی زمین بیچی 7 لاکھ دراہم دے عوض. حضرت حسن روایت پہ کر دینا 7 لاکھ دی آپ نے زمین بیچی. اس دور دے اندر سونے دے درہمہ دے عوض 7 لاکھ درہم. حسن فرماتے ہیں کہ انہوں نے بیچی زمین اپنی او پوٹلیاں یا او بورے یا جیدے وچ بھی او گٹھلیاں چک کے اپنے گھر لے کے آ گئے. ان 4 پائی تے لیٹے نیند نہیں ہوتی. سبحان اللہ. اور اچھی حضرت جناب طلحہ نو نیند نہیں ہوتی. آپ دی بیوی ام کلثوم آکھن لگی
طلحہ کیوں پریشان ہو تانوں نیند کیوں نہیں آندی بھئی آکھن لگے زوجا اے میری بیوی میں کیویں سوواں جڑے گھر وچ نمازاں وی پڑھیاں جان جیڑے گھر دے اندر اللہ دے قرآن دی تلاوت بھی آوے جس گھر دے اندر اللہ دی محبت دا دعویٰ بھی آوے نبی پاک دی عقیدت دا دعویٰ بھی آوے تے 7 لاکھ دینار او دے گھر وچ موجود آون میں کیویں سوواں قیامت والے دن میں انہاں دا حساب کتاب کیویں دیواں گا پاک تینت بی بی بولی آکھن لگی پیارے شوہر ہن تیرا تو آ گئی ہے البتہ میں تانوں مشورہ دینی ہے تسی عہدے تے عمل کرو اللہ تانوں سکون دی دولت عطا کرے گا تسی ایک ارادہ کر لو بیوی میں کی ارادہ کراں آکھن لگی ارادہ کرو سویرے فجر دی نماز پڑھ کے میں اشراق دی نماز ہونی دیر نہیں پڑھا گا جنی دیر ساری دولت اللہ دی راہ وچ میں نثار نہیں کر لواں گا پاک تینت بیوی نے مشورہ دیتا آپ چار پائی تو اٹھ کے بیٹھ گئے آکھن لگے اے دا مطلب ہے جویں دا باپ ہے او میری بیوی ہے اللہ نے باپ نو بھی توفیق الخیر عطا فرمائی اللہ نے بیٹی نو بھی توفیق الخیر عطا فرمائی جویں باپ دا کلیجہ بڑھے او میں بیٹی دا بھی کلیجہ بڑھے عام طور پہ بیویاں یادیاں نے پیسہ سنبھال کے رکھو کمی آنے گا بیویاں یادیاں نے اسی پلاٹ لوانگے اسی بغات لوانگے کوئی جائیداد بن جائے گی لیکن آفرین تو صدیق دی بیٹی ہے صدیق دا نام اچھا کر چھڑی آئی اپنے باپ دی رمش نو تھلے نہیں تو گرن دیتا اپنے باپ دا شملہ تو اچھا کر چھڑیا میں نو تیرے تے ایک ہوئی امید ہے بیوی میں اللہ نہ وعدہ کرنا وا اللہ میں نو سکون دی نیند عطا کرے سویرے فجر دی نماز پڑھ کے اشراق دی نماز ہونی دیر نہیں پڑھا گا جنی دیر میں 7 لاکھ درہم اللہ دی راہ دے اندر خیرات نہ کر دیواں گا اللہ دی راہ دے اندر میں پیش نہ کر دیواں گا چنانچہ فجر دی نماز پڑھی سارے پیسے چکے درہم چکے مسجد نبوی دے وچ آ گئے عرض کہتے نے سونیا اللہ نے میرے عطا کی دینے میں جگہ میں ویچی ہے سونے میں 7 لاکھ دینار حاصل کی دینے لیکن میں ایک بھی اپنی ذات پہ خرچ نہیں کرنا میرے آقا نے فرمایا مدینے دے غرابات بھی تقسیم کر دے مدینے دے اندر جنہیں مہاجر آئے نے سارے دے درمیان تقسیم کر دے انصار دے درمیان تقسیم کر دے حضرت مولا سن فرما دینے ہن ڈھیر لگے نے دیناراں دے سونے دے مہاجراں دے نے لئی جاندے نے انصاراں دے نے لئی جاندے نے غریباں دے نے لئی جاندے نے شایاں دے نے لئی جاندے نے قدایاں دے نے تے لئی جاندے نے امام حسن فرما دے نے میں جناب طلحہ دے چہرے ول ویکھیا اینا کو سکون اللہ نے عطا کیتا ہے جدوں گیا کہ جھولی بھر دے آپ آتے نے الحمدللہ رب العالمین اللہ تیرا شکر ہے میری دولت نو تیرے بندے لے کے جانے پہ تیری مخلوق میری دولت کے ذریعے سکھی آوے گی کوئی کھانا کھاوے گا کوئی پانی خریدے گا کوئی کپڑا خریدے گا کوئی اپنی دین اتارے گا کوئی اپنا قرضہ اتارے گا مولا حسن فرماؤ دینے حضرت طلحہ نے سارے تقسیم کی تے فَقَسَّمَهُ حَتَّى مَا بَقِيَ مِنْهُ دِرْهَمٌ فرماؤ دینے طلحہ اٹھے تانے ایک درہم بھی نہیں بچیا 7 لاکھ تا 7 لاکھ درہم اللہ دی راہ دے وچ قربان کر چھڑیا ہے حضرت
جناب طلحہ دا میں دوسرا واقعہ پیش کرنا او جناب طلحہ آپ رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دی اندر ایک بندہ آ گیا آپ نو سیر دے بہانے لے کے باہر نکل گیا مدینے دے دوست ہور مل دے گئے مدینے دے دوست مل دے گئے حضرت طلحہ نو سردی پہ لگ دی سی آکھن لگے چلو ایک باری میرے گھر والے چلو میں چادر لینا چاہنا وا چنانچہ آپ نے شام دے وچوں چادر خریدی سی آپ نے بیٹے محمد فرماؤ دے نے ابا جان نے آ کے چادر نکلوائی اپنے دوستہ دے نال مدینے دے اندر سیر کرن لگ پے بڑی مہنگی ترین چادر ہے بڑا مہنگا تسے لیکن ابا جان نو جدو گرمی لگن لگ دی ابا جان نے چادر کسے مقام دے رکھ کے بیٹھ گئے ایک بندہ آیا انہیں چادر چوری کر لی اجے سیابا آپس میں گلا میں کر دینے گھر والے نہیں مڑے ایک سیابی نے بھا لیا انہیں آکے لگ دے طلحہ دی چادر موجود نہیں کوئی چوری کر کے لے گیا ہے چنانچہ زہران دے اتے دماغ دے اتے بھار ڈالیا گیا دماغ لڑایا گیا پتا کیتا فلان بندہ ہے اوہ تھل گیا سی ساڑھے درمیان آکے گھس ہوئے بیٹھے لگ دے اوہی چادر لے کے چوری لے کے گیا وہ چادر چرا کے گیا چنانچہ 3-4 سیابہ نکلے او دے گلو جا کے چادر برامن کی تھی انہوں پکڑ کے طلحہ دے کول آگئے طلحہ آکر لگے ردو انہوں چادر واپس کر دے وہ سیابہ آکر لگے آفرین انہی مہنگی چادر ہے تسی کیوں واپس پہ لٹا دیا حضرت جناب طلحہ دیا اکھا میں جو یہاں سویا ہے آپ نے فرمایا جے اے دے کاری چادر ہوندی ایک کدی بھی چوری کرن تا سوچ دانا اے دے کاری چادر کوئی نہیں انہیں تا سوچے میں چادر چوری کر لوا اے ماڑا انسان ہے کل قیامت والے دن اگر اللہ میری تو پوچھ لے میں تینو انہی مال دولت عطا کی تھی میں تینو انہا روپیہ عطا کی تا ایک بندہ چادر چوری کر کے لے گیا سی تے تو او دی گرفت کی تھی منو اللہ تو شرم ہو دی ہے نارے او دے تو معافی منگ دینے نارے چادر پیش کر دینے آدھنے چلا جا میں تینوں معاف کی تا تو انہوں معاف کر دے میرے حق وچ دعا کری اللہ مینو اور عطا کرے میں خود تیرے بوے تے تینوں عطا کرنے واسطے آ جائیں گا حضرات گرامی قدر اسے واسطے حضرت طلحہ نے بڑا بڑا روپیہ 4 لاکھ درہم دینار پیش کیتے طلحہ خود فرما دینے کہ احد دے میدان جدو میں حصہ اپنا پیش کیتا نا حضور نے فرمایا طلحہ الخیر طلحہ الخیر طلحہ تو بہترین انسان ہے غزوہ عشیرہ آیا اوتے پیش کیتا حضور نے فرمایا طلحہ الفیاد فرمایا تو تے بہت بڑا سخی ہے پھر حنین دے موقع دے حضور نے لقب دیتا طلحہ الجود او طلحہ الجباد فرمایا اے طلحہ اللہ نے تینوں جڑے سخاوت دے بادشاہ نے انہاں واسطے پسند فرما لے سخیاں دے بادشاہ میں تو آ گیا او حضرت طلحہ جنہاں نو عشرہ مبشرہ دے اندر میرے نبی نے شامل کیتا میرے نبی نے ایک بار نہیں 2 بار نہیں بلکہ 13 مرتبہ میری تحقیق دے مطابق اس دنیا دے جنتی قرار دیتا جنتی قرار دیتا حضرت علی ابن ابی طالب رضی اللہ عنہ فرما دینے کہ میں اپنے کنہ دے نال حضور تو سنیا سمیعت و اوزنی فرما دینے کہ میرے کان نے خود سنے اے حضرت علی دے لفظ نے سمیعت و اوزنی میرے کان نے خود نبی تو سنے ہیں یعنی میں آپ نبی تو سنے ہیں کہ نبی فرما دینے طلحہ تو جا رئی فی الجنہ جا رئی فی الجنہ جار عربی میں چاہتے ہیں گوانڈی نو ہون سنو طلحہ تو جا رئی فی الجنہ جتے محمد دا محل ہوئے گا پڑوس وچ میرے غلام طلحہ دا بھی محل ہوئے گا میرے غلام طلحہ دا بھی محل ہوئے گا
حضور نے فرمایا من ارادہ ان ینظر الی شہید یمشی علی رجلیہ، جڑا بندہ چاہتا ہے کہ اس دنیا دے اتے اپنے پیراں دے اتے ٹردا پھردا شہید ویکھاں، گل اتھی آ گئی، اپنے پیراں دے اتے ٹردا پھردا زندہ شہید ویکھاں، فَلْيَنْظُرْ إِلَىٰ طَلْحَةَ بْنِ عُبَيْدِ اللَّهِ، جڑا چاہتا ہے کہ میں دنیا دے اتے ٹردا پھردا شہید ویکھاں، میرے غلام طلحہ دی زیارت کر لو۔ یہ دنیا اتے ٹردا پھردا شہید ہے، تے شہید جنتی ہوتا ہے، شہید جنتی ہوتا ہے۔ ایک باری عمر بن خطاب فرما دینے حضور صلی اللہ علیہ وسلم رات نو سفر پہ کر دے سن، تے حضور نے فرمایا کون ہے جڑا اپنی سواری میں نو پیش کرے، میں سواری تے سوار ہونا چاہنا۔ فبادر طلحہ بن عبید اللہ، عمر فرما دینے کہ سب تو پہلا ارادے ہور صحابہ دے بھی سن، مگر جن نے سب تو پہلا اپنے آپ نو طلوع کیتا حضور دی بارگاہ چ حاضر ہویا طلحہ بن عبید اللہ، آ کے عرض کر دینے سونیا میری سواری حاضر ہے، ادھے تے تشریف رکھو نا۔ حضور سوار ہو گئے، آخری جملہ محبت توڑی اللہ قبول فرمائے، فرما دینے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سوار ہو گئے، تھوڑی دیر گزری، فقال لہو النبی صلی اللہ علیہ وسلم، نبی پاک فرما دینے اے طلحہ ہذا جبریل، اللہ نے جبریل نو بھیجے ہے، اللہ نے جبریل نو بھیجے ہے۔ یا رسول اللہ جبریل وحی لے کے آئے نے، فرمایا قرآنی وحی نہیں مگر تیرے ایمان دی وحی لے کے آئے ہیں، اور تیرے ایقان دی، تیرے جذبہ اصرار دی وحی لے کے آئے ہیں۔ اے آکے آندہ ہے پہ یقرأو کالسلام، یقرأو کالسلام، جبریل آکے تینوں سلام آندہ ہے پہ، جبریل تینوں سلام، جنہوں جبریل آکے سلامیاں دے وے انہوں طلحہ بن عبید اللہ کیا جاتا ہے، جبریل تینوں آکے سلام آندہ ہے پہ۔ سوڑیاں اور فرمایا وَيَقُولُ آنا معاکا فی احوال یوم القیامہ، آنا معاکا، جبریل آکے اللہ دی طرفوں ایتن پیغام پہ دیندہ ہے میرے ذریعے کہ قیامت دے دن دی تو ٹینشن نہیں لینی، اچھی سبحان اللہ، یا اللہ جڑے طلحہ دا اس ذکر نو سن کے اچھی پہ بول دینے، انہوں بھی طلحہ دے صدقے جبریل دی معیت نصیب ہو جائے۔ فرمایا جبریل آکے آدھنے پہ آنا معاک، میں تیرے نال ہوں گا، فی احوال یوم القیامہ، قیامت دیاں ہولناکیاں دے وچ جدو لوگ ہون گے نا پریشان، طلحہ تو نبی دی کیتی ہے خدمت، تو دنیا دی تے خدمت کیتی ہے، اسی آخرت دی اندر تیری خدمت کریں گے۔ جبریل آتے نے پہ حتیٰ انجئی کا منہا، جبریل آتے نے پہ اے طلحہ میں اونی دیر پچھے نہیں اچھا گا جنی دیر تینوں نجات نصیب ہو جائے گی۔ جملہ سن تھوڑی بھی ایکو بٹھی، جملہ سنو اپنے ایمان نو فجد بخشو، جلا بخشو، ساڑھا بھی عقیدہ ایوے، ایسا عقیدہ جناب طلحہ تو حاصل کیتا، نبی دے صحابی تو حاصل کیتا، نبی دے صحابی نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے قدمین میں چم